دنیا دا کوئی سیابی ایسا بخاؤ جنہیں عورتوں نے مسجد چاؤں تو روکیا آدھے نے مسیتے بی بی نہ آئے بازار ٹر جے ٹھیٹھڑا چ ٹر جے بول دے نہیں شہر میں آج ٹر جے آوارہ گردی دے بازار چ چلی جائے پر مسیتے نہ آئے۔ اپنی دنیا یوٹیوب چینل میرے پیغمبر تے صحابہ رضوان اللہ علیہم اجمعین قرآن کہہ رہا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ آئیے ذرا غور کیجئے، آج بھی حنفی حضرات جڑے نے بیبیاں نو مسجد دے اندر آؤن تو منع کر دے نے آندے نے مسیتے بی بی نہ آئے بازار ٹر جے ٹھیٹھڑا چ ٹر جے بول دے نہیں شہر میں آج ٹر جے آوارہ گردی دے بازار چ چلی جائے پر مسیتے نہ آئے۔ دنیا دا کوئی سیابی ایسا بخاؤ جنہیں عورتوں نے مسجد چاؤں تو روکیا یہ بہت بڑی بات ہے۔ آج بھی مسجد نبوی چلا تھانوں لے جائے آمین نہ آکھیا جے اللہ حرم پاک مکے چ بھی تھانوں لے جائے۔ آج بھی بیبیاں اتنے نماز پڑھنا ہوندیاں نے کہ نہیں 18 دیاں داراں آ رہی نے بول دے نہیں۔ اے عقیدہ 1,44,000 صحابیاں دا بھی اللہ دیاں بندیاں نو مسجد دے اندر آن تو نہ روکو تے آج کی ہے آج روکیا جاندہ ہے۔ کسے صحابی نے بیبیاں نو روکیا نہیں مسجد دے اندر آن تو حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے صبح دی نماز اسی پڑھنے واسطے مسجد نبوی دے اندر جدو جاندیاں تے اپنے پورے جسم نو چادراں نال لپیٹیا ہوندا۔ اللہ اللہ اماں جی دا عقیدہ ہے۔ ویڈیو دیکھنے کا شکریہ، مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں۔